ایتھے ایہہ لاہور چ اک مشاعرہ ہوا تو ایک لڑکا بہت بڑا بانس لے کے آیا۔ اس نے بانس کے اوپر ایک بنین پھٹی پرانی لٹکائی ہوئی تھی، اور یہ فرمائش ہو رہی۔ اور میں نے اسے کہا، بچو، میں سمجھ گیا تیرا مطلب ہے بنین سناؤ، نہیں تے ساڈے کول ڈانڈ پیا۔ تے بنین جو ہے اصل میں اس پر بڑے تبصرے ہوئے۔ کہا گیا ہے ایک ثقہ آدمیوں نے کہ انور مسعود کی بنین اصل میں مغربی تہذیب ہے، جسے ہم پہننے کی کوشش کر رہے ہیں، لیکن ہمیں پوری نہیں آ رہی۔ آپ کو پوری آتی ہے؟ بنین لین، شاباش، کتھے ہو؟ بنین لین جاندے ہو، بنین لے کے پاندے ہو تے پے جائے تے لہہ جائے تے دوجی جوگی رہندی نہیں۔ بنین میں دیاں، بنین میں دیاں گا، پاؤ گے تے پے جائے، لاہو گے تے لہہ جائے، لہہ جائے تے دوجی واری پان جوگی۔ تے مینوں کیوں بلایا ہے؟ بنین میں دیاں گا، بنین میں دیاں گا، پاؤ گے تے پے جائے، لاہو گے تے لہہ جائے، لہہ جائے تے دوجی واری پان جوگی رہ جائے۔ بنین میری ودھیا، بنین میری ٹاپ the, وڈیاں نوں پوری آوے، نکیاں دے ناپ دی۔ چیز ہووے اصلی، چیز ہووے اصلی تے مونہوں پئی بولدی، دھپ نالوں گوری لگے رسی اتے ڈولدی۔ It shines like a bride on the washing line. جنے ورھے چاہو تسی اس نوں ہنڈا لو، فیر بھاویں بچیاں دا جنگیا بنا۔ اچھا، اچھا جی، بس جی، جی، تین مصرعے۔ ٹاہلی ہیٹھاں ملنے دا وعدہ اوہنے کیتا سی۔ ٹاہلی ہیٹھاں ملنے دا وعدہ اوہنے کیتا سی۔ ٹاہلی جتھے دسی ساسو، اوتھے تے کھجور ہے۔ ایہدے وچ تسی دسو میرا کی قصور ہے؟